बाबा जी दावत दलील नाल हुंदा है। कुछ बंदे साडे उत्ते इल्जाम लैंदे ने शिया अली को मुहम्मद तो वधाइंदे ने, बाबा तेरी गलत फहमी है, जब अली आप नहीं वधदा असां क्यों वधाऊं। एक नहीं है चली कई दफा है मैं मोहम्मद के गुलाम भी गुलाम सच खड़ा था बाबा। एक नहीं है बाबा कई दफा मेरा मुर्शिद आदा है नबी दे गुलाम तू मैं एक गुलाम मैं को मजलिस की इज्जत की कसम में मोहम्मद कड़ा है नहीं आखारी मेरा गुलाम है कहले आदे वसीए कहले आदे वसीए कहले आदे मुशीरे कहले आदे वीरे। हर बंदा बोले सी हूं लिबासा तू पक्का थी तो मैं ही छोटा वड़ा सैयद मैं ही हां तवज्जो है बाबा शिराली अली जो आधा मैं गुलाम हा मोहम्मद भी आखे तो मेरा गुलाम है क्यों नहीं आता बाबा। रसूल को पता है जो कल इससे अली को देवण है धी का रिश्ता शरीफ गुलामा को धीया नहीं देते। चुप कर गए हो पुत्र का रिश्ता बाबा जियो जिया थी वने शरीफ चुप कर वे धी दे रिश्ते दे बारे पियो मां की ख्वाहिश होंगी हसरत होंगी है भाई कम अज कम घर सारे जिया हो सारे तू बेहतर हो साचे बाबा। अनीस का एक शेर है एक मिसरा मैं कुआं दा शरीफ अपने से बेहतर ढूंढ कर दामाद करते हैं। भाई मोहम्मद जान दे कस इस अली को देवना धी दा रिश्ता शरीफ गुलामा को धीया दे दे नहीं कीवे गुलाम सदे तवज्जो है बाबा। ते को जेड़े नबी दा ना आंदे तू दा ना घेल मैं ते को कुरान च साबित कर रहे ना अली अफजल है। अल्लाह दा एक बहुत सोहना नबी आई जड़ा ना है जनाब यूसुफ जान दे बहुत सोहना नबी बिरावा सट्टा खूह विच जिबरील तसलियां दितियां बाबा जी अली अलैहिस्सलाम खुद फरमाते जनाब यूसुफ जिबरील दियां तसलियां ते चुप नहीं करेंदा जैले मैं सामने भी आंखों मुंह रखी थी तेरी मर्जी जी में सुन विकदा विकांदा ताजर दे हथे यूसुफ बाजार मिस्री च बाबा बरदा फिरोशों दे बाजार ताजर जनाबे यूसुफ को बाबा घिन गए जनाबे यूसुफ आदे मेरे वेतन जल्दी न करें तो मैं तेरा फायदा सोचने हुआ कि वो की में जनाबे यूसुफ आदन मेरे चेहरे ते नुकाब पा ऐलान कर जाए मेरे गुलाम दी जियारत करनी होवे जियारत दू दिरहम घिन मेरी जियारत दे जेड़ा बंदा आंदे हुण मैं को मजा सी मजलिस पढ़न दा अल्लाह हू अकबर या रसूल अल्लाह बाबा जी था सामने बहु मेरे बाबा जी सारा को मिल गया दुआ है ना बाबा। मैं एक दावा की दिखना बाद अज मोहम्मद अली हर नबी तू अफजल है तई दे नबी जड़े नो पसीने विच नो अली मोहम्मद दा रूह है सुभान बंदा आंदा है जनाबे यूसुफ के रुख तू ताजर कपड़ा हटेंदे ओडू दिरहम देंदे जियारत करेंदे जाएले पिछा हटदे परले बंदे को आदे भावे डाह देवने पवनी देखे जरूर
توجہ ہے بابا، دیگر ڈھل گئی۔ جناب یوسف تاجر کو پوچھے پیسے کتنے بنے نی، وہاں کے 6 لاکھ دینار۔ توجہ ہے، وہاں کے ہن میرے ویٹن دا اعلان کر۔ جی بابا، ہن میرے ویٹن دا اعلان کر۔ تاجر اعلان کر دیتے میں غلام بچینا۔ تے جناب یوسف ہتے ہی گل دا خیال کریں، اپنی قیمت میں خود کرے سا۔ تاجر آتے کیوں؟ جناب یوسف آتے نہیں اس پاسے جو تو میں کو جان دا نہیں جو میں کونا، تو میں کو جان دا نہیں میں کونا۔ باوری جھوکدار، کافلے، سیٹھ، دکاندار، زمیندار آن دے پین یوسف کو خریدن۔ توجہ ہے بابا، قرآن آتا ہے ایک بڑھڑی مائی سوتر دی کچی اٹی ایمیں دے دیو، ایک سپائی کو پوچھا اس بچڑا میں سنے کو یوسف پیا بھی کاندہ ہے تیوہ کہ اما تو کے گرے نہیں آدھی گھن دیاں، ہوا کہ پیسے چوکھے نہیں، ہوا کہ یہ سوترا لی اٹی۔ آجی اٹی تھی کہ بڑیا کی محبت تھی خریدار، سبحان اللہ، اٹی تھی کہ بڑیا کی محبت تھی خریدار، یعقوب کا دل سود کے بدلے میں بکا ہے۔ بزار مصر میں دیکھا ہے ہم نے دولت کو، بزار مصر میں دیکھا ہے ہم نے دولت کو، ستم ظریف پیمبر خرید لیتی ہے۔ توجہ ہے بابا، اپنی قیمت میں خود کرے سا۔ عزیز مصر آگیا تاجر کل پوچھا اس قیمت کا، رہوں آکھا بھائی بردے آپ کرنی ہے، سامنے آگئے شہزادہ تیری قیمت۔ فرمیندر میری قیمت ہے ترازو مگا، ہک پاسو تیرا خزانہ، بے پاسو میں باسا، جتنے خزانے نال میں تل گیا میری قیمت۔ عزیز مصر بابا خوش تھی گئے، میں ڈاؤ خیز دیا شہزادہ ہے جی، ہنے ترازو آ گیا بابا۔ اللہ دا قرآن آ دے یوسف ترازو دے پلڑت نہیں بیٹھا، صرف سجا پیر رکھس۔ عمر کتنی ہے؟ 11.5 سال۔ بابا خزانے مک گئے، تاجر دے چہرے تے پسینہ، عزیز مصر دے تے معصوم ہو ہم دے جڑا کہیں کو پریشان نہ دیکھ سکے۔ سلس عزیز مصر پریشان کیوں ہے؟ دے بچہ پریشان نہ ہو، چھوٹا دیا شہزادہ میرے خزانے مک گئے۔ جناب فرمیندر پریشان نہ تھی، کاغذ قلم دوات گھنا۔ توجہ بھائی، بابا جی وزیر کھڑن، مشیر کھڑن، نوکر کھڑن، فوج کھڑیے، پولیس کھڑیے، میں کو مجلس دی عزت دی قسم عزیز مصر خود بھج پیئے، کاغذ قلم دوات گھن ہے، اگر تینو سمجھا منے تمہیں ادھر انہا بھامے کافر آئی نبی کو کاغذ قلم دوات دا انکار سیتا۔ کاغذ قلم دوات سید آ گیا، اللہ دے نبی لکھے بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی پہلے صرف ہک پہ رہی، ہون سارا یوسف بہ گئے۔ بے پاس آیت قرآن دی رکھی اس پلڑا برابر۔ توجہ بھائی، یوسف دا پلڑا ہک آیت نال تل گئے، اے ہیوی یوسف بطول دبا بہادہ علی سارا قرآن پریشان تھی گئے ہو بلے ماندارا حیدری ماشاءاللہ اے ہے یوسف
جیڑا حکایت نال تلے جیڑا وزن قرآن پورے دے برابر ہے اوہے علی بابا کون افضل تھیا توجہ میں دوئے جدائی علی دا وزن کرنا ہوئی نبیہ نال کی تکر غیر غیر نال علی کو نتول علی کو دیکھنا ہی نبیہ دی صفحچ دیکھ تک پتہ لگ سی علی دا وزن کتنا ہے بابا جی ایک اللہ دا لادلہ نبی ہے نا جناب موسیٰ علیہ السلام بابا صرف نبی نہیں اس نبی کو سات عہدن سات پہلا عہدہ ہے معصوم ہے دوجا عہدہ ہے بابا نبی ہے تیسرا عہدہ ہے رسول ہے چوتھا ہے اول العزم ہے پنجواں صاحب کتاب ہے چھویں صاحب شریعت ہے ستواں عہدہ ہے کلیم اللہ ہے توجہ ہے بابا نبی سارے معصوم ایک لکھ چوی ہزار نبی سارے معصوم مین وچ وی موسیٰ ہے ایک لکھ چوی ہزار اتی ہے ترے سو تیرہ رسول ان موسیٰ ہے پانجول العظم ان موسیٰ ہے چار صاحب کتاب ان موسیٰ ہے کلیم اللہ بھی ہے سات عہدے ہیں جناب موسیٰ کو سر چاہو میرے دیکھو آج موسیٰ دا علی نال وزن تلے میں ہیں توجہ ہے فرعون دا دربار بابا جی جادوگر آ گئے انہیں رسیاں سٹین رسیاں وہ بن گئے سب سب تو سن دیتی ہوئے اتھا ہوندن تو سا کے سکتے ہوئے سپاں کو تو میں ہی تو سپا تھا کھوڑا چپ کیوں کر گئے مرضی آلے میں آکھا تو سا شیر سلین دے ہوئے سپ کو بھائی بابا جی سپ بن گئے شماری اللہ سپ بنن بے نسلے سپا جی نسلہ ہونین ایک گڑے کھپرے ایو جن سب بڑھیں جنہیں گھا کپیں گے تو لڑ دیں گھا ایچ باندھن بابا نسلی سب ہوندائی سنگچور تیلیا بزرگ آدھن ہوندن کھڑا نہیں تکہیں کو کچھ نہیں آدھا اللہ دے نبی اللہ نال کنیکٹ کی دے پالنے والے کے کران آواز توحید یہ جنہ ڈنڈا گھندی کھڑا ایو سکت جہلے لنڈا سٹس بابا جی وہ بن گی اشتہا چھوٹے سپنا کو نگلے تھا اُدھا حجم نسی بنیا تلمے جبڑیان تختے اُتلیان فیراؤن دے محل تے تے ایمیں ڈٹس فیراؤن دو طبیعت ٹھیک تھی کہ جو سی نا مشرک دی بھاوے جیرے لے مشرک ہی حت بن کیا دے موسیٰ اپنے خدا دا واسطہ ہی میں کو بچا بچا توجہ میں رو کرائے بھئی میں ہٹ دو منٹ دے بعد بابا جی قصیدہ پڑھ دا اللہ دے نبی کنیکٹ کی تے ہون کے کنا آواز توحید ہے یہ تیرے کل مدد منگی اس کار مدد اے سب چاگن اوہ دے کتنے سیدہ موسیٰ کول گرنٹی کہیں لیتی ہے بابا جی میں کو مجلس دیزا تھی قسم میں موسیٰ ڈرا کھڑا ہے ڈنڈا نہیں چیندہ چھی جی چپ کر گئے ہیں اب آل ہائی سی ہاتھ تے بلیٹی سی اب آل ولا اپنا سٹو ہے ڈنڈا چیز اے ہیوی موسیٰ موسیٰ بے شاہ اتھائی گل میں بھائی کی تھی ونیا ڈنڈے نالی اللہ نبیان دی مدد کی تھی یہ بندے چپن جی قادر مطلقے کر سکتے اسیہ دیں قادر مطلقے کر سکتے ڈنڈے نال مدد کریے تا منینا ہے جو علید وسیل نال کہیں دی مدد چکرے نا وہی تا من بابا جی یہ ہے موسیٰ عہدے ساتن سارے علاقے دیکھ زاکر ہی تھا جواد جریدہ جان دیا وے ایک کرسی لکھا دا سی
ذاکر آسمان لے لائی بابا اوندا ایک جملہ ہوا دے جناب موسیٰ کو نکی جی کوئی مشکل تھی ویا نا کوہ طور تے بھجدا اللہ دی آواز ہے موسیٰ نکی جی مشکل تو میڈو آوردا ہے مشکل کشا نال رابطہ کیتا کر باجوں دا قصیدہ ہے ایک شیر میں کواندا پڑھ دیواں ضرور وعدہ پوچھا کوہ طور تے موسیٰ علی کون نے دسا میں کو بار بار جو آدھے علی دے نام دی مالا جب تسبیح کر پوچھا کوہ طور تے موسیٰ علی کون نے دسا میں کو آواز آیا علی یو ہے جنگی واجب ولا تے کو مہدن کلیم اللہ حکم ہے کلام مہدن اتھی جائی گالتے بس چھٹی تو آکو بھائی اے موسیٰ بابا جڑا اپنا سٹ ہویا جنڈا نہیں چاہیدا توحید دی گارنٹی دے باوجود علی ہی بھی بظاہر چار نہیں ہاں دا میں لفظ بظاہرہ دا کھڑا ویسے تو تڑاں دے جڑا موسیٰ کوئی نہ بظاہر بابا علی کتنے نہیں ہاں دے مکہ دا شہر ابو طالب دی حویلی پینگ علی مکہ دے کافرہ ایک سپ رکھویا بہو وڈا جانا نائی میار الولد بچان دا ٹیسٹر حیوان یا چھوڑے دیا نو حویلی جی تھا بچہ جمعیا بابا کہیں کو لڑویں دائی حیوان جو ہائی کہیں کو نہیں لڑدا جے کو سرہتی سمجھا دیئے محضوظ تھی سی بابا جی جے کو نانگ لڑویں دیا مکہ دے کافر آ دیا انحرام ہی ہے بھائی میں کون آ دا کھڑا مکہ دے حرامی آ دیا جے کو لڑویں دیا کافر آ دیا انحرام ہی ہے جے کو لڑے حلالی وہ نانگا چھوڑنے علی دے گھر دے بوہے تے 15-16 بی بی آئیاں بیٹھیں علی دی اممہ کو علی دی مبارک رہے ون باوری نانگ صدہ ٹورا ہلو یا پینگے دو بی بی آئیاں پریشان ہو گئی ہیں انہاں کے سائن توارے پتر دے پینگے دو سب پی ہوئے دے مجلس دی عزت دی قسم علی دی اممہ دھی کو تقدیر چاہی ویندی ہے سب اٹھا ہے جو ڈانگ مارا لڑا ید اللہ دا سجا ہاتھ اٹھا ہے علی دو انگلی کھولی ہیں تو سو میرے استاذ سنو ہیں بابا مرید باس لگا او فرمینے ہیں سجے پیر دی علی پینگے دی بہنال ٹیک جھ دیئے سب کدو حصے کر کے زمین تے سٹ کیا دے سوچ کے ڈانگ مار پینگ ہے غار نہیں بابا جی نام زمین تے دو حصہ تقسیم اتھو اٹھی بھی علی دی اممہ کتنی تور اندیش علی دی اممہ جیرے میرے لے دے بیٹھی ہو پتر کو چاہ کے ہاں نہ لاکے رخسار چمکیا دیئے میرا پتر حیدر ہے میدان مرحب باری چو حق کر لیں دائی مسلمان اقواما بچارے ڈر کو بابا جی بلا خدا دی آئی بندے دا کامی نہیں دینا لڑنا اے شکر علی ہے جڑی دوار بادشاہ تشریف گھنن علی علیہ السلام تین آنکھ میں ہاں شہنشاہ فرمایا صاحب پاندے پہیں تکلیف ہاں علیہ کا بابا جی میں لتھے ماری توں جی میں ہاتھی لاوے جھگوں گرز ٹردان دے سامنے آکڑے علی علیہ السلام کو آتے ہیں میں کو جان دے ہیں میں کونہ علی یاد اللہ و مخلوق خلقی نہیں کہتی جگو علی نہ جان دے ہوئے میں نے نہ جان دے علی یاد اللہ سچا کو کرایا لگ دی ہاں آدھے میری ماں میرا نام مرحب رکھا ہے عیم اسورا کیا دھے میری ماں میرا نام حیدر رکھا ہے گل بابا جی
پوری کرے سا ناگ گیا مارا شرا صاحب سپ مری گیا مکے دے کافر پریشان رسالت امام کو عبداللہ دا بیٹا سارا جڑا ٹیسٹر آئی وہ تو مری گئے ہوں ساکو کی پتا لگ سی حلالی کون نبی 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 جائے سات مار اج تو بعد حلالی حرامی دی پہچان ہی میرا بھیرا علی صرف علی نہیں علی دے پوتر ہیں بابا ادھے منٹ دی بھائی گل ایک بندہ آ گئے رسول دا صحابی اپنے گھر بیوی کو آدھے پوتر میرا نہیں وہ آدھی حیا کر میں سائیاں دے منن والی ہاں کی ودا دے وہ آخ میرا نہیں رولا پے گئے محلہ کٹھا تھی گئے مرد آدھے میرا نہیں بیوی آدھی حلالی ہے توجہ ہے بابا کوئی سیاح بندہ بابے جی چیٹی داڑھی والا بھائی تارا کو ڈیزل تو نہیں لگتا یہ مسجد عدالت الہیہ دا چیف جسٹس بیٹھے جلو نبی کو پوچھ رہے ہیں میاں بیوی بابا جی مسجد صاحب یاد ہے میرا نہیں سہی میرا یہ دعوی وہ آدھی سائی ہند ہے میرا پوتر حلالی ہے صحابی واتا دا سہی تو سمے کو جان دے بے رسول ادا سارا صحابی ہے تے اے ساری کنیز ہے سیانہ ہویا تا فیصلہ تا نبی کر چھوڑا آئی کیا بات ہے کیا بات ہے بابا جی کر چھوڑا آئی نا لیکن نہیں سمجھا اللہ دے نبی دی کلام شہنشاہ فرمائے تھے بہن ہونے فیصلہ تین دے بابا جی یہ ہے مسجد دا ممبر یہ ہے بطول دا گھر تھوڑی جی دیر تھا یہ بادشاہ حسین دا سن ہے 3 سال دا بادشاہ حسین گھاری جو نکل دے نانے والے ممبر دے سامنے میں کو ذکر دی عزت دی قسم ہے جی وہ بچہ بیٹھا ہی نہ اونٹھی کے بادشاہ حسین دا جھک کے سلام کیتا سلام کریں دا ودائی بطول دے پیو تو ممبر چھٹ گئے ود کے بچے کو جا کے پیشانی چمکیا گئے یقیناً حلالی ہے تو حسین کو جھکا ہے توجہ ہے بابا ایک شیر بابا جی قصیدے دا پڑھ دوں بولے دے کیوں نہیں ہے بھائی شاہ ہونی بھائی کیا کرنا ہے بابا شاہ ہونی کیا کرنا ہے تو نے تو مجلس پڑھنی ہے تو میں کیسے کبردہ کھڑا مرضی بابا جی جیڑا میرا واقف مجمع نا اوندے چو ہک بندے کو نہیں بیٹھا ہک نہیں بیٹھا نہ نجم شاہ بیٹھا ہے نہ علی رضا نہ وہ بابا ہی تھا ایک باندھا آئی ہو کنتے کیے میں تو سونا پڑھتا پیا تو سب بولیں دے سونا کونے کے پاس مظہر ذات جلی علی پیر سہار پیر دا دنیا کے پاک
نبی مانی پالنے والے میری مدد کر خیبر دے میدان چ بابا جی دنیا کے پاک نبی آواز بابا کالے بچے جیون تسا وستے رہو کہیں دے محتاج نہ ہو بو سلوات دے کچھ ہی پڑھ دو بابا ذاکر ڈھیر سارے تھی گئے بس کرا جا پڑھا کچھ ہی سلوات پڑھا ہے سارے آج ٹھیک ہو ہاں
صرف ایک گل اگر طوفان جیو درخت پھل ٹوٹ کے محترم سامعین کرام، یہ تھے ملک پاکستان کی نامور ہستی سید زادہ کریم جناب سید احمد